سوہنے دی صفتو ثنا کر دے پیاں. اس محفل کے سجانے کا مقصد سوہنے دی صفتو ثنا کر دے پیاں، آقا دی صفتو ثنا کر دے پیاں، آقا دی صفتو ثنا کر دے پیاں، اے سنت خدا دی ادا کر دے پیاں، اے سنت خدا دی ادا کر دے پیاں، سوہنے دی صفتو ثنا کر دے پیاں. اور خدا آکھنا وچ حشر دے اے پیارے، خدا آکھنا وچ حشر دے اے پیارے، خدا آکھنا وچ حشر دے اے پیارے، تیرے صدقے سب نو رہا کر دے پیاں، اے سنت خدا دی ادا کر دے پیاں، اے سنت خدا دی ادا کر دے پیاں. اور سوہنے دی صورت نو تک تک کے یارو، آقا دی صورت نو تک تک کے یارو، سوہنے دی صورت نو تک تک کے یارو، آقا دی صورت نو تک تک کے یارو، اپنے دکھاں دی دعا کر دے پیاں، اے سنت خدا دی ادا کر دے پیاں. اور حسینیوں، حسین آکھیا سی نیزے تے چڑھ کے، حسین آکھیا سی نیزے تے چڑھ کے، حسین آکھیا سی نیزے تے چڑھ کے، کیتے جو وعدے وفا کر دے پیاں، اے سنت خدا دی ادا کر دے پیاں، سوہنے دی صفتو ثنا کر دے پیاں. اور یہاں اکثر لوگ صاحب نسبت لوگ بیٹھے ہیں، ان کے لیے ایک شعر پیش کروں گا. جو صاحب نسبت بیٹھے ہیں ان کی نظر کروں گا کہ قبر وچ ہے کہنا نکیران نے مینوں، قبر وچ ہے کہنا نکیران نے مینوں، قبر وچ ہے کہنا نکیران نے مینوں، تیری نسبتاں دا حیا کر دے پیاں، تیری نسبتاں دا حیا کر دے پیاں، اے سنت خدا دی ادا کر دے پیاں.